آپ دا نام نامی اسم گرامی فاطمہ کیوں رکھیا گیا؟ یہ کی حکمت ہے؟ سرکار دیاں بیٹیاں نے سیدہ زینب سلام اللہ علیہا، سیدہ ام کلثوم سلام اللہ علیہا، سیدہ رقیہ پاک سلام اللہ علیہا، انہاں دا نام فاطمہ کیوں رکھیا گیا؟ آؤ حضور دے عاشقاں نے ایدہ مفہوم بیان کیتا۔ فاطمہ اس واسطے رکھیا گیا ہے کہ جنہ آپ دے دردی غلامی کیتی نا، دوزک اُراں ہوئے گی، نبی دا غلام پراں ہوئے گا۔ جیڑا اینا دے دردی غلامی کر لے گا، جیڑا سیدہ زہرا دے دردہ کمی بن جاوے، غلامی کر لوے سیدہ زہرا سلام اللہ علیہا دی دردی، مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے غلاموں، علماء فرما دینے فاطمہ نام رکھن دے وچ حکمت ہے یا کہ فاطمہ نا تاں رکھیا گیا جنہ اینا دی غلامی دے وچ ویلا گزاریا نا، اللہ انہاں نو دوزک وچ نہیں جلائے گا بلکہ وہ جنت وچ جان گے۔ دوزک تو محفوظ رکھیا جائے گا، دوزک تو دور رکھیا جائے گا، کنہاں نو؟ جڑے در زہرا دے غلام۔ بولو جڑے در زہرا دے، آکھو ذرا جڑے در زہرا دے غلام نے، جڑے در زہرا دے غلام نے، جڑے گدائے در زہرا نے، پھر کہہ لیے ذوق آ جائے گا، ہم ہیں گدا رسول کے، آلے رسول کے، ہم ہیں گدا رسول کے۔ اے فرشتے جڑے لکھ دے پہنے لکھ لو، اسی جمعے دیاں پکیزہ گھڑیاں اندر، رمضان المبارک دے اس پکیزہ ماحول دے اندر، نبی دے غلامہ دے وچ رل کے آخنے پہ ہم ہیں گدا رسول کے، آلے رسول کے، ہم ہیں گدا رسول کے، ہم ہیں گدا رسول کے، آل رسول کے، مولا علی کے حضرت زہرا بطول کے، مولا علی کے حضرت زہرا۔ آؤ سیدہ سلام اللہ علیہا دی بارگاہ، میرے تے تیرے آقا امام الانبیاء دی بیٹی کون سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، آپ دی بارگاہ سوال کیتا گیا، یا سیدہ عورت دا پردہ، صحیح پردہ عورت دا کی؟ نبی پاک امام الانبیاء دی بیٹی، جنت دیاں عورتاں دی سردار، آپ نے فرمایا عورت دا صحیح پردہ اے آ کہ نہ کوئی غیر مرد کسے عورت نو ویکھے تے نہ کوئی عورت کسے غیر مرد نو، بولو تے صحیح، نہ کوئی عورت کسے غیر مرد نو ویکھے۔ فرمایا عورت دا صحیح پردہ اے آ، آج دی ماں بہن اس چیز تے غور کرے کہ سیدہ زہرا سلام اللہ علیہا دے جھنڈے تھلے کھلونا ہے نا، آپ دی سرداری چ اگر موقع ملنا ہے تے پھر تاں ہی مل سکتا ہے جے سیدہ زہرا دی سیرت تے چلیا جاوے۔ پچھلے دن منایا گیا عورت کے حقوق، ممبر رسول زیب نہیں دیندہ، گل تے بڑی آئی سی زبان بار کیف، عورت دے ہور کی حقوق ہو سکتے ہیں؟ آزادی مارچ، میں کہا جڑیاں آزادی منا دیاں نے نا، انہاں دے گھراں وچ کدی داتا علی حجویری ورگے، کدی فرید الدین گنج شکر ورگے کدی پیدا نہیں ہوئے، ادھر چور لٹیرے تے راہزن تے ڈاکو پیدا ہوندے نے، جڑیاں سیدہ زہرا دیاں کمی بن کے رہن اور سیدہ زہرا دا صدقہ جنہاں نو اللہ عزتاں دے وے، انہاں گھراں دے اندر اج بھی اللہ دے ولی پیدا ہوندے، نیک پیدا ہوندے۔ اللہ اکبر۔ تو میں عرض کرنا چاہنا، سیدہ زہرا سلام اللہ علیہ کو پوچھا گیا، یا سیدہ عورت دا صحیح پردہ کی ہے؟ فرمایا صحیح پردہ یہ کہ نہ کوئی غیر مرد کسے عورت نو ویکھے تے نہ کوئی عورت کسے غیر مرد نو ویکھے، اے عورت دا صحیح پردہ۔ اللہ اکبر۔ نبی کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں، کون سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا؟ آؤ میں آپ دی ایک کرامت پیش کراں کہ ایک دن حضرت عثمان غنی آئے سرکار دی بارگاہ، عرض کر دینے، یا رسول اللہ فدا کا امی و ابی،
سونیا میرے ماں باپ تواڈے قدماں تو قربان جان مدینے دے لاڑیا میرا دل کردا ہے تسی میرے گھر آؤ تے میں تواڈی دعوت کراں آقا دعوت قبول فرماؤ حضور نے دعوت لئی قبول فرما ٹائم دے دیتا فرمایا فلاں دن سونیا کلیاں نہیں آنا اپنے غلاماں نوں وی نال لے کے آنا تواڈے دماد دا ویڑا تواڈے دماد دا ڈیرا تواڈے نوکر دا گھر کلیاں نہیں جے آنا انہاں غلاماں نوں نال لے کے آنا ہے عثمان غنی دے گھر دعوت ہے ٹائم آیا نا گھڑیاں بڑے بے چینی نال سیدنا عثمان غنی نے گزاریاں رضی اللہ عنہ ٹائم آیا آپ آگے پاک رسول نو لین واسطے آکھیا یا رسول اللہ ساڈے دل دے جانی اٹھو نا ذرا چلو میرے گھر اے مازاغ دے کاجل والے ودوہا دے چہرے والے آؤ تشریف لے آؤ امام الانبیاء کریمہ علیہ السلام بما صحابہ تیرے تے میرے نبی امام الانبیاء چلے نے مسلمان بھائیو امام الانبیاء کریمہ علیہ السلام حضرت عثمان غنی ذوالنورین دے گھر دعوت تے جا رہے نے امام الانبیاء نے کشانہ نبوت تو اپنا قدم نور اٹھایا وے حضرت عثمان غنی ذوالنورین جدو قدم نور اٹھایا وے فرما دے نے ایک جدو حضور نے دوسرا قدم مبارک اٹھایا اکھیا 2 3 4 5 6 7 8 9 10 عثمان غنی قدم مبارک گندے جا رہے ہیں امام الانبیاء علیہ السلام نے میرا ذوق تے وجدان آندے ان کر کے سرکار نے چہرہ انور پھیرے آنا میں صحابہ بھی تعجب نال ویندے ہونے نے یار عثمان اے کی پیا کرنا میں حضور چل دے جاندے نے قدم گندا جانا میں آقا علیہ السلام نے بھی پوچھیا ہونا ہے عثمان کیوں قدم گننا ہے آکھیا سونیا میں منت منی سی اللہ دا رسول میرے گھر آوے کہ میں ہر قدم دے بدلے ایک ایک غلام آزاد کراں گا میرے دل دا جانی میرے گھر آوے خدا دی خدائی دا بادشاہ آوے میں ایک ایک غلام ہر قدم تے بدلے آزاد کراں گا صحابہ ایک دوجے نال سینج کر کے نا صحابہ کرام نے رضوان انج فکر مند حیران کن نگاہاں نال تکن لگ پے یار اس غلام آزاد ایک ہر قدم دے اتے ایک ایک غلام تے عثمان غنی ہر قدم تے ایک ایک غلام آزاد جدو ویکھیا نا حضرت عثمان غنی پاک نے ماحول تے آپ فرمان لگے نبی دے غلاموں تسی کی سوچ دے پے ہو میں تے غلاماں دی گل لے میری جان تن من دھن سب کچھ مصطفیٰ دے قدماں تو قربان ہے اے نبی دے غلاموں میرا واس چلے تے ہیں غلام نے اے تے غلامہ دی گل لے میرا واس چلے تے ایڈی شان دا مالک میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے دے چن تو دیواں مدینے دے چن تو امام الانبیاء چل دیاں سیدنا عثمان غنی دا ڈیرا آ گیا آپ دا گھر آ گیا یا رسول اللہ تشریف لے آؤ صحابہ نال بٹھا دیتا سیدنا عثمان غنی چائی نہیں رج دے اج کسی دا صحیح پیر آ جائے نا گھر صحیح پیر تاں آکھیا اللہ معاف کرے اج کل پیراں تو توبہ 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 جڑے گھر وڑ جان 40 دن برکت ادھر نہ نہیں لیندی آن دا رحمت دا فرشتہ سال سال پراں رہندا ہے اے ویڑے پیڑ پہ گیا ہے جڑے صحیح پیر نے انہاں دے اسی گداگار ہاں صحیح اللہ دے ولی جڑے نے انہاں نو اسی منن والے ہاں جڑے ایویں لپڑ کٹے پھردے نے بھاں کے ماریا ساڈی جُتی تو اسی کی سمجھنے نبی دے دردہ کمی سارے تو وڈا بادشاہ ہوندا ہے پیر صحیح آ جائے نا گھر تے بندہ پوئے پب نہیں رکھدا ایڈا ذوق تے ایڈا ایمان نور چھایا ہوندا ہے میرا پیر آیا ہے وہ جدے ویڑے نبیاں دا پیر آ جاوے جدے ویڑے جدے سینے تے رب قرآن نازل کرے وہ محبوب آ جان سیدنا عثمان غنی ذوالنورین کنا چاہیں رجے ہونے نے کھانا لیاندا
لیا کے اگے رکھیا، سونیا تناول فرماؤ، صحابہ کھا رہے ہیں، حضور کھا رہے ہیں۔ اس دعوت وچ مولا علی پاک بھی ہے سن، سبحان اللہ۔ او ٹبر جھوٹا ہے جڑا آندا ہے علی پاک دی، صدیق، عثمان، عمر پاک دی انہاں دی آپس وچ مخالفت سی، او جھوٹے نے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اے آپس وچ پیار کردے سن، قرآن گواہ اس چیز تے۔ انہاں دا آپس وچ اختلاف کوئی نہیں سی۔ اے جڑا اختلاف کرن والا ہے نا، اختلاف پاؤن والا ہے، اے دی جد وچ، اے دی نسل وچ اختلاف ہے، انہاں وچ اختلاف کوئی نہیں، آپس وچ پیار کردے سن، کافراں تے ڈاڈے سخت سن۔ ادھر عثمان پاک دے گھر دعوت، علی پاک بھی کھا رہے ہیں، جس ویلے دعا ہو گئی نا، اٹھے تے گھرن ٹر پے، اجازت مل گئی۔ علی پاک گئے گھر اپنے، تے اج چہرے دے تیور بدلے نے، اسرار چہرے دے اثرات جڑے نا متغیر نے۔ سیدہ پاک سلام